کہ والدین واسطے پیغام ہے، صرف والدین واسطے، اولاد واسطے نہیں۔ اج والدین واسطے پیغام دین لگا، بڑا بڑا پیغام جے، بڑی توجہ نہ سنو۔ تسی بھی باپ بیٹھے ہو نا، تہاڈی بھی اولاد ہے، میری بھی اولاد ہے، گل کوئی ایک بھی جمعے تے چنگی لب جائے نا تو انہوں پلے بن لینا چاہیے، وہ فائدہ ہو جاتا ہے۔ والدین اگے گزارش ہے کہ والدین اگر بچہ برا کام کرتا ہے، بچہ شرارت کرتا ہے، چھوٹے بچے نے نہ شرارتاں کرتے ہیں، برا کام کرتے ہیں، والدین نو خاص کر کے ماں نو تے باپ نو چاہیے کہ اپنے پتراں نو بد دعا نہ دے، اپنی اولاد نو، سمجھ آ رہی کوئی نہیں، اپنی اولاد نو بد دعا، اپنے گھر جا کے اپنی بیویاں نو بھی دسیو یہ مسئلہ کہ ماں اگر بد دعا کرے نا، پاویں بچہ چھوٹا ہوئے یا وڈا ہوئے، اگر وہ برا کام کرتا ہے یا وہ شرارت کرتا ہے تو ماں پیو نو ایک خاص گل اپنے ذہن چ بٹھا لینی میری چاہیے کہ کدی بھی پیو اپنے اولاد نو، اپنے پتر نو بد دعا نہ دے غصے جا کے، ماں اپنی اولاد نو، اپنے پتر نو بد دعا نہ دے۔ میں تواڈے سامنے ایک واقعہ تانوں سنانا تے پھر تواڈی کھڑکیاں کھل جان گیاں، توجہ کریا جے۔ ساڈے استاد سناندے ہوندے سن کہ ساڈی بستی دے اندر نا ایک پاگل عورت سی، پاگل مائی سی نا، تے بچیاں نے انہوں وٹے چھڑے مارنے، انہوں تنگ کرنا، جو ویکھیا نا چھوٹے بچیاں دی عادت ہوندی ہے، بچیاں نے انہوں دکھ دینا، انہوں وٹے مارنے، انہوں چھیڑ کے ٹور جانا، انہیں کو گالیاں دینیاں، وہ دا ذہن ختم ہو گیا، پاگل ہو گئی سی۔ تو استاد فرماندے نے گل بڑی توجہ نہ سنو کہ میری ماں نے مینوں کول بٹھا کے کیا پتر سارے بچے پتہ ہی وہ مائی نو تنگ کر دے نے، تے میں عرض کیتی جی اماں، تے ماں کہنے لگی پتر تو نہیں کدی تنگ کرنا، وہ دا ذہن نہیں، وہ پاگل ہو گئی ہے، ذہن مفلوج ہو گیا، تو انہوں کدی تنگ نہ کریں بچیاں وچ مل کے۔ کہندے نے میں تھوڑا جہا وڈا ہویا تو میں اپنی ماں نو پوچھیا کہ اماں یہ جڑی گلی وچ مائی پھیردی ہے یہ شروع تو انج ہے یا بعد وچ انج ہوئی ہے؟ گل بڑی توجہ نہ سنو، پھر پتہ لگے گا کہ اولاد نو کس طرح گل کرنی۔ ماں کہن لگی پتر یہ شروع تو انج نہیں، یہ دا ایک پتر سی تے چھوٹے ہوندا تے ایکو پتر سی تے اے نے بڑا انہاں نال پیار کرنا، گود وچ بٹھائی رکھنا، بڑی محبت کرنی۔ اے جملے سنیا جے، بڑا پیار کرنا، اپنے تو دور نہ کرنا، ماں سی نا۔ تے ایک دن بچہ اے بچے نو سلا کے نا اندر تے باہر کام کرن واسطے آئی تے کہن لگی وی تو ساؤں تے میں باہر کام لگی ہاں تے اٹھ کے نہ آویں۔ تو او باہر ماں کام بھی کر دی سی، تو بچہ اندروں ستا اٹھیا آ گیا باہر، انہیں آ کے کوئی پانی شانی روڑ دیتا، کوئی شرارت کی تھی تے ماں دی زبان چ ایک جملہ نکلیا، ماں کہندی ہے وی شرارتیا تو کدی ستا ہی سو جاندا نا، تو کدی اے ساڈیاں بیگماں بول دیاں نا ایں دے لفظ، مر جانیا تینوں موت آ جائے، تو اللہ کر کے مر جائیں، اے ایسے لفظ نے کئی واری بابا جی بد دعا قبول ہو جاندی ہے، تے او بچے دے حق وچ قبول ہو گئی، ہو سکدا اس ویلے جڑا انہوں نہ ملے، بعد وچ جا کے انہوں جڑا نہ او دی سزا مل جائے۔ ماں نے کی آکھیا کدی تو ستا ہی سو جاندا نا تے اینی تکلیف مینوں نہ ہوندی، اینی گل کیتی، اس ویلے اللہ دی عدالت وچ نوٹ ہو گئی ماں دی بد دعا لگی، ادو نہیں، بچہ پڑھتا رہا، بڑا لائق، بچے نے ڈگریاں حاصل کر لیاں، پہلے نمبر تے ہر کلاس وچ ہونا، پڑھ لیا، یونیورسٹی گیا، بڑا تعلیم حاصل کی تھی، کاروبار کیتا، بڑا ہی ترقی کی تھی۔ ماں نے دی شادی کر چھڑی، ایکو سی، مال بھی بڑا، پیسہ بھی بڑا، دولت بھی بڑی۔ او ایک دن او دی شادی ہوئی نویں تو او اندروں باہر آیا تو فرش پہ دھوندے سن، نوجوان جوان کیتا، گل سمجھیو، بد دعا بچپن میں دیتی، جدو وہ جوان ہویا نا تو او دا پیر فرش تو ڈگا تلکیا تو پیچھے سیر پار وجہ تو پیچھے سٹ لگی تو اتھے جان نکل گئی۔ جوان جنوں کیتا ہوئے تے جنوں پڑھایا ہوئے تے انی محنت کیتی ہوئے، وہ جدو اکھاں دے سامنے وہ پتر گیا نا بابا جی تے ماں وہ صدمہ برداشت نہ کر سکی، وہ ذہن تے اثر لے گئی۔ استاد فرماندے نے میری ماں کہنے لگی کہ وہ جڑی بد دعا سی نا انہیں کیتی اپنے پتر واسطے، وہ کنیاں سالاں تو بعد جڑی انہوں دے حق وچ قبول ہوئی تو انہوں سزا مل گئی۔ اس واسطے ماں نو خاص کر کے، کیونکہ ماں کول بچے نے زیادہ رہنا ہوندہ ہے سارا دن، ماں نو ہرگز کدی بھی نہیں چاہیے جنی مرضی بھی شرارتاں کرے نا انہوں دابا مار لو، انہوں چپیڑ مار لو، او دے حق وچ بد دعا نہ کرو، کوئی پتہ نہیں جو ہوندہ کیڑا ویلا ہو جائے قبول ہو جائے، پھر کی کر لو گے؟
मां दी है मैं तू तू आनी है भावें भावें तू कवें तो भावें विचों कवें, जिहड़ी जुबान चो एक बारी गल निकल जाए ना वो पता नहीं होंदा घड़ी कबूलीयत दी होवे। कोई पता होंदा जे दसो कि की पता केड़ी घड़ी कबूलीयत दी। इस वास्ते औलाद नूं कदी बददुआ ना दवो, तू जलील होवें, तू शाला रुल जाए, तू मर जाए, इंज दी कदी भी जुमले अपनी औलाद नूं ना कहो। अपनी बीवी नूं भी दसो और खुद भी एहतियात करो। तो एक वो सी जिन्हें दुआ की बददुआ ना की अपने पुत्र वास्ते, वो भी मैं गल सुना दिया। छोटा जिहा बच्चा सी जिवें आ बच्चे बैठे ने, तो माँ के घर मेहमान आए, अरब की गल सुना लगा। जो मैं तुहानूं ना दसांगा ना उस बच्चे का, फिर तुहाडी सुभान अल्लाह निकलेगी। घर मेहमान आए तो माँ ने ना हांडी चूल्हे ते रखी। ये बच्चा बड़ा शरारती सी, छोटा जिहा, इन्हें बाहरों मिट्टी लिया के हांडी विच पा दी। बाहरों मिट्टी चुक के ते माँ हांडी पकांदी पई सी मेहमानां वास्ते, इन्हें मिट्टी विच पा। जो माँ नूं पता लगा ना तो माँ सोटी फड़ी तो पिछे लगी। तो हुण तो देनी तो बददुआ चाहिदी सी ना, तो माँ वेख्यो बददुआ की सूरत में केड़ी दुआ दे रही है। माँ ने कहा इधर आ मेरे सामने, तो बच्चा अगे अगे पे नसदा है। तो माँ कहती जा जा वे मेरे शरारती बच्चिया, अल्लाह तैनूं काबे दा इमाम बनावे। हाय हाय हाय, ये तरबीयत है। जे जो मावां ही गालां कढ़ कढ़ के छड्डना ही नहीं औलाद दा कुछ। माँ की क्या बच्चे ने किड्डी वड्डी गलती की थी, तो माँ की कह रही अल्लाह तैनूं काबे दा, उची बोलो, काबे दा इमाम बनावे। दिन गुजरते गए, माँ दुनिया तो टुर गई, बच्चा वड्डा हो गया, काबे दा इमाम बन गया। अग पूरी गल सुनो, पूरी काबे दा इमाम बन गया। उहदा इंटरव्यू लै रहा अरबी एंकर सहाफ़ी इंटरव्यू लै रहा, तो उन्होंने कहन लगा भी तेरा नाम की है। तो तुसीं सारे जानते होने उस काबे दे इमाम नूं। उन्हें कहा कि मेरा नाम है कारी अब्दुर रहमान अस-सदेस। कारी अब्दुर रहमान सदेस, जेड़ा पूरे मक्के मदीने के अंदर सब नाल खूबसूरत आवाज़ होती। जो करात करदा ना तो बाबा जी क्या बात है, सुनन का मज़ा आता कि जो कुरान पढ़ता। कारी सुदैस की आवाज़ पूरी दुनिया तो सुनी जाती। उन्हें अपनी गल सुना, उन्हें कहा मैं वो बच्चा वां जिन्हों माँ ने कहा जा तेनों अल्लाह काबे का इमाम बनावे। उस वेले कबूलीयत का टाइम से, अल्लाह कबूल कर ली, अल्लाह मैनूं अपने काबे का इमाम बना लिया है। एक बददुआ भी तुहानूं दस दी ते दुआ भी दस दी। ये पैगाम है अपने घर जाके लाजमी उन्होंने जबरदस्ती कहा जे कि इंज बददुआ नहीं औलाद में देनी। कई बारी होंदी कबूल हो जाती, फिर सारी जिंदगी बंदा जिहड़ा पछतांदा रहिंदा। हज़रत